على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله شهد ملت جعفریہ حاضرین دے جملہ مرحومین بالخصوص مومنین پچھلے سالہ سالہ شامل آنا مگر زندگی محلہ نڈیتی قبرہ جو انسوتے بالخصوص بانیان مجلس عداد جملہ مرحومین بالخصوص حاضرین دے جملہ مرحومین دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماتے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد الہی صورت اندر ثواب جملہ مرحومین دے نامہ مالی درج فرماؤ بالخصوص بھائی رحیان دے جتنے مرحومین انہوں دے نامہ مالی درج فرماؤ درجات جنت بلند فرماؤ قبران روشن و منور فرماؤ لوائے حمد سایہ نصیب فرماؤ ساقی کوثر دے تو جامع کوثر نصیب فرماؤ یوسف زہرا ظہور تعجیل فرماؤ اتنے مومنین بے اولادین انہوں نے جھولیاں آباد فرماؤ مریضوں کو لباس صحت عطا فرماؤ ہر دعا زبان دے نہیں آسن دی تیری ذات دل نہ دے رات جان دیے پروردگار اللہ صدیاں تمام در دعائنوں قبول فرماؤ دعا دی قبولیت بہترین ذریعہ ہے آل محمد دے بلند تر صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين فاتح الهدى والبدر والهنين وبير الألم بالحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين علي ذي المرتبة بلند الصلوات الصلاة والسلام
مخدوم دل معروما معروما ویلے ہوئے جنا جھڑکا جل کے ولائی آئی مخدوم دل معروما معروما ویلے ہوئے جنا دی بیٹھی آئی بابا دی اجڑ گئی ہے مخدوم دل معروما معروما ویلے ہوئی ہے جنا دروازہ چلا ہے دلوے دیا میخا لگ گیا ازادار نہ چلیا زہرا دا دروازہ نہ وجے آزے نہ بازار آیت اللہ قاسم قصوینی فرمینے نہ ظلم دی بنیاد زہرا دا جلدہ ہویا دروازہ ہے ازادار شیعہ کام روندی کیوں ہوتی ہے اساں کربلا نو زندہ رکھے آئے میادہ جیویں کربلا نو زندہ رکھ گئی ایویں زہرا دے دکھے نہ بھولا کر بہوڑا سوابی نہ دے غم وچ رونا جیڑا ٹھڈا ساچ بھر ہے جنت مل ویندی ہے اے دے لجپال ان کو یہ دے کریم نا تے اجڑے انہیں جو قبر نال قبریں نہیں ملیاں ازادارو میادہ کربلا نو جیویں نائے بھولا ایویں ترائے جماعتی حسانی نو نہ بھولا کر ازادارو کربلا تے مدینے دے وچ فرق تھوڑا جتنا ہے ازادارو کربلا ماواں دے سامنے پتر مری دے رہے ازادارو مدینے ہو ظلم ہوئے پتراں دے سامنے ماں نو تماچے لگ دے رہے ازادارو بابے دے ٹر ونجن تو بعد بابے دی قبر دے آئیے زہرا آدھی بیٹھی آئی او میرا نبیان دا سلطان بابا او بابا جائیں دروازے تے آکے روکو ایندہ ہوئے لوگاں دروازے نو بھال لئیے بابا دروازے تے لوگ آ گیا مایا دی گیا حیا کرو میں زہرا اما بعدو فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم من احب ابنتی فاطمہ فہو فی الجنت معی صلوات انتہائی محترم و معزز سامعین ساری زندگی سر سجدے رکھ اس ایک نعمت دا شکریہ ادا کر جو اللہ نے بطول حضرات دی محبت عطا فرمائیے ساری زندگی دے سجدے کم ہن محبت زہرا عظیم ہے بہت بڑی عظمت مالک سیدہ طاہرہ اللہ نے اس بی بی نو اتنی عظمت عطا فرمائی سید الانبیاء نے ارشاد فرمایا الفاطمہ سیدۃ النساء العالمین دنیا والوں میری بیٹی دی عزت نو عام نہ سمجھنا میری بیٹی نو اللہ نے عظمت اتنی عطا فرمائیے جو عالمین دیاں عورتاں دا سردار بڑا چھوڑی اور اسی وجہ تو
ہر مجلس آمن والے خطیب وائز مبلغ اسلام ذاکر اہل بیت مولانا ہر وائز خطیب بانی نو چاہیے جو ہر ذاکر مولانا علامہ مبلغ اسلام ایڑا بندہ تیرے کولو مجلس پڑھن آوے نا او کو آنکھ مینوں بی بی دی عظمت دے چند جملے ضرور سناوے کیوں زہرا نہ ہوتی زمانے کو حسین نہ ملتا زہرا نہ ہوتی زمانے کو حسین نہ ملتا اور یہ وجہ ایک مورخ نے بڑا ایک تجزیہ کیتے اپنے دور دے آدھے واقعہ کربلا دے بعد یزید دی ماں جائیاں لکھاں ماں آئیاں جنہ زمانے نو یزید پال کے دیتے آدھے واقعہ کربلا تو بعد نہ وقت دوسری زہرا آئیے نہ زمانے نو حسین نہ ملے واقعہ کربلا تو بعد نہ وقت دوسری زہرا آئیے نہ زمانے نو حسین ملے اور اسی وجہ تو سید الانبیاء ارشاد فرمایا من احبا ابنتی فاطمہ تقریباً مکتب اہل بیت دے جتنے علماء نے جناب زہرا سیدہ عالمہ صدیقہ مبارکہ کبرا بی بی دی عظمت دے کتابہ نقل فرمائیں اے حدیث سید الانبیاء دی ضرور نقل فرمائی نے فرمایا جائے میری بیٹی نال محبت کی تھی آوہ دنیا دے قیام بندے گرنٹی نہیں دی تھی زہرا دا بابا جے کو اللہ عالمین واسطے رحمت بڑھایا سید الانبیاء فرما رہے من احبا ابنتی فاطمہ فہو وفی الجنت معیہ میں سید الانبیاء ہو کے گرنٹی پیا دینا جڑا بندہ میری زہرا نال محبت کرے دہاڑے قیامت دے اتھائی ہو سی جتھا میں زہرا دا بابا ہو سی فرمایا اتھائی ہو سی جتھا میں زہرا دا بابا ہو سا اور اس وجہ تو جناب ابو ذر غفاری سلیمان فارسی نو بھی پیغمبر اسلام فرمائے نا او سلیمان او ابو ذر یاد رکھنا میری بیٹی زہرا دی محبت 100 اوکھے مقامات دے کم باسی 100 اوکھے مقامات میری بیٹی زہرا دی محبت کم آسیہ اور اس سے وجہ تو پیغمبر نے کتنی اور دمہ تو ساقبہ آلے نے بھی اے روایت نقل فرمائیے سید الانبیاء ارشاد فرما رہے فرمایا اذا قانا یوم القیامہ ناد منادن یا اہل الجنہ او جنہ دہاڑے قیامت دے سارے انبیاء تے سارے انبیاء دیا رعایا سارے انبیاء دیا ہمدہ جتھا کھڑیاں حسین تے اتھا آواز آسی یا اہل الجنہ او میدان والو او معاشر والو غزو ابصارکم اپنی اکھاں جھکا لو غزو ابصارکم اپنی اکھاں جھکا لو اے مالک اللہ کیوں حتی تمر فاطمہ آواز توحیدہ سی آج میری زہرا دا غزر ہونے آج میری زہرا دا غزر ہونے والا ہے اور میرے محترم جرا بی بی طاہرہ میدان معاشر جو وارد حسین جرا بی بی سیدہ حسنین دی اممہ جرا آسینہ میدان معاشر اس سے اللہ دی طرف آواز آسی او میرے نبی او میرے رسول او اہل الجم میری کنیز دے استقبال واسطے کھڑے ہو جاؤ میری کنیز دے استقبال واسطے کھڑے ہو جاؤ جتھا سارے انبیاء کھڑے ہو سن اتھا اللہ سید الانبیاء زہرا دے بابے نو حکم دے سی محمد اور تو بھی اٹھی کھڑ پیغمبر عرض کر سے مالک اللہ میری تا بیٹی ہے میں کیوں اٹھا آواز توحید سی پیغمبر بے شک زہرا تیری بیٹی ہے لیکن میں اللہ دیتا کنیز ہے بے شک تیری بیٹی ہے لیکن میں زہرا دا مقام اتنا بڑا یا سید الانبیاء ارشاد فرمائے کن تو اذا عشت تو الى راہیت الجنہ جناب پیغمبر نو شوق ہوئے نا جو میں جنت دی خوشبو محسوس کرا
فرمایا سمم تو رکھا بد فاطمہ بد میں زہرا کا بوسہ کے برائے کشتودیے بی بی پاک برنتر سلام فرمایا جنا میں سید الانبیاء دلی خواہش ہوئے جو جنت دا بوسہ کہنا جنت دی خوشبو محسوس کرا فرمایا سمم تو رکھا بد فاطمہ الزہرا فرمایا میں اپنی بطول دا بوسہ کہنا میں نو جنت دی خوشبو محسوس ہوں اور اگلے جملہ فرمایا حسبک من نساء العالمین فرمایا اللہ نے 4 عورتاں عالمین دے بھی جنہاں نو بڑا مقام عطا فرمایا 4 عورتاں ایسی ہیں جنہاں نے اللہ نو بڑا مقام عطا فرمایا مریم جناب آسیہ جناب خدیجہ جناب زہرا آوت اللہ نے قرآن مجید دے اندر چاند جوڑاں دا ذکر فرمایا اللہ نے قرآن دے اندر چاند جوڑا دا ذکر فرمایا پہلا جوڑا حضرت لوط علیہ السلام شوہر معصوم ہے لیکن بیوی کافر ہے شوہر معصوم ہے بیوی کافر ہے حضرت نوح علیہ السلام شوہر معصوم ہے بیوی کافر ہے فرعون تے جناب آسیہ اور شوہر کافر ہے بیوی جناب آسیہ مومن ہے میرے محترم اللہ دی بھری کائنات جو واحد جوڑا ہے علی و بطول دا شوہر بھی معصوم ہے بیوی بھی معصوم اللہ دی بھری کائنات واحد جوڑا بطول اور علی دا شوہر بھی معصوم اور آیت اللہ قاظم قزوینی فاطمہ من المہد اللہ دے لکھا ہے آدن فقط زہرا علی معصوم نہیں بلکہ ہون علی اولاد بھی معصوم اور میرے محترم دیکھو بی بی دی تربیت اور بی بی دا لطف اور بی بی نے اپنے بیٹا اور بیٹیاں دی تربیت آیت اللہ قاظم قزوینی فرمائے حسن و حسین معصوم ہیں گناہوں تو باقر لیکن جناب زینب ام کلثوم جناب زینب بی بی کلثوم معصوم نہیں لیکن بی بی تربیت ان کی دیئے محفوظ عن الخطائن ہر غلطی تو پاکے بی دی تربیت دریا وجہ جھولیاں دا اثر کردار چ نظر آندا ہے ماں میں سونا ہوئے پتر یزید بنتا ہے ماں زہرا ہوئے پتر حسین بنتا جھولیاں دا اثر کردار چ نظر آندا ہے ماں میں سونا ہوئے پتر یزید بنتا ہے ماں زہرا ہوئے پتر حسین بنتا ہے اور اللہ نے کتنی عظمت عطا فرمائیے وقت فرمایا سیدۃ النساء اہل الجنہ فرمایا میری بیٹی زہرا کو عام نہ سمجھنا میری بیٹی زہرا دی اللہ نے اتنی عظمت بنائی ہے اللہ نے اتنی عزت زہرا کو عطا فرمائیے جو اللہ دی ذات نے جنت دی میری بیٹی نو جنت دیاں عورتاں دا سردار بنا چھوڑے اور یا وجہ میرے محترم فقط ماں عورت دی زندگی دے ترائے مرحلے ہوں گے قبلہ سے موجود ہیں اور پڑھے لکھے لوگ تشریف فرماؤ عورت دی زندگی دے ترائے مرحلے ایسے جتھا عورت سردار نظر آندی جتھا عورت سردار پہلا مرحلہ ہے جنہا دنیا دے آئیے تا باپ واسے رحمت جنہا کہیں دے گھر عقد ہو گئے تے کہیں نہ شادی ہو گئی نکاح ہو گیا انہیں جنہا آئیے اپنے شوہر دے گھر تے شوہر دے ادھے امام دی مالک اگر اللہ اولاد عطا چاکی دیئے ماں پڑھئے تا اللہ قدمہ تلے جنت زہرا تیری عظمت کو لکھا سلام تو اون باپ دی بیٹی جڑا خود کل رحمت زہرا تیری عظمت کو لکھا سلام تو اون باپ دے گھر رحمت بڑھ گیا ہے جڑا خود کائنات واسے کل رحمت اگر شوہر دے گھر آئیے تا شوہر دے نصف امام دے مالک زہرا تیری عظمت کو لکھا سلام ہوں شوہر دے گھر رہیں جڑا خود کل امام ہے
جڑا خود کل ایمان ہے ہاں اگر ماں پڑھیے تا قدم تلے جنت وقت میرے محترم اللہ بیٹے ہو عطا کیتے ہیں جڑے خود جوانہ میں جنت دے سردار خود جوانہ میں جنت دے سردار اور میرے محترم ذرا مطالعہ کرو نا ساری جنت ہر کہیں وجنا ہونا آئے جڑے محبت اہل بیت رکھ دیں تے سید الانبیاء پہ فرمائیں ان الحسن والحسین سیدہ شباب اہل جنہ فرمایا اللہ نے میرے پترانوں جوانوں نے جنت دا سردار بنایا ہاں اللہ نے سردار بنایا حضرت آدم دے ہوندی امت حضرت نوح دے ہوندی امت حضرت خضر دے ہوندی امت حضرت یوشع دے ہوندی امت حضرت نوح دے ہوندی امت حضرت الیاس دے ہوندی امت حضرت خضر دے ہوندی امت 1,24,000 انبیاء دی امت تے زہرا دے بابے دی امت جنت دی رعایا ہو سی زہرا دے بچڑے سردار نظر آسا اللہ نے بطول ازاران اور بطول ازاران دے بیٹا نو اتنی عزت عطا فرمائی سارے امتان دے سارے نبی رعایا نظر آسن بطول دے حسن و حسین سردار نظر آسن اتنی عظمت اور اسی وجہ تو خود امام صادق علیہ السلام ارشاد فرمایا لفاطمہ تسعۃ اسماء عند اللہ فرمایا میری ڈاڈی زہرا دی عظمت اتنی ہے اللہ نے میری ڈاڈی زہرا دے 9 نا خود رکھ چھوڑے فرمایا الفاطمہ الصدیقہ والمبارکہ والطاہرہ والزکیہ والرضیہ والمرضیہ والمحدثہ الزہرا مولا دا صحابی ہے جنہ نا ہے سکونی کافی دیانا بعد آئے نا مولا دی خدمت ہے مولا پوچھے ہیں سکونی خیر نہ ہے اتنے دیانا بعد آئے سکونی کھڑا دے مولا اللہ بیٹی عطا فرمائی اللہ نے بیٹی عطا فرمائی ہے حجت خدا بیٹھے پوچھ دے نسا بیٹی دا نا کیا رکھائی اللہ مولا بیٹی دا نا زہرا فاطمہ رکھائی مولا بھائی فرمائے جائے بیٹی دا نا فاطمہ رکھائی کدھائی تماچا نہ مارے ہاں جائے بیٹی دا نا زہرا رکھائی کدھائی گالی نہ دے میں کدھائی تماچا نہ مارے میری دادی زہرا دے اللہ 9 نا خود منتخب کر چھو خود فرمایا فاطمہ مولا فاطمہ دا مانا کیا فاطمہ من الماء دے اللہ دے جائد اللہ قاضر قضوینی نے ہر نا دی شرح بیان فرمائیے فرمایا فاطمہ اس بی بی نو آدن جڑی اپنے شیعہ نو جہنم دی آپ کو لو بچا چھوڑے فاطمہ اس بی بی نو آدن اور اسی وجہ تو میرے محترم میں ہونے بیٹھا ہے مندر دے قبلہ صاحب دی لائبریری کتاب چاہیے تے سامنے حدیث ہے یہ میں نوٹ کر لئیے میرے محترم میں امام محمد باقر علیہ السلام ارشاد فرمائے ہر ایک قیامت دے حسینہ دے بی بی جنت دے دروازے دے آگے رکسی بی بی حسن بارگاہ توحید جگسی الہی و سیدی و مولایا او میرا پروردگار او میرا سردار او میرا آقا الہی سمیتا نہیں فاطمہ میرا اللہ تائی میرا نا فاطمہ رکھا آنا کیوں جنا بی بی نائی اللہ نے خود رکھا ہے نا فاطمہ بی بی اکسی سمیتا نہیں فاطمہ پروردگار آتا ہے میرا نا فاطمہ رکھا ہے اول توحید اسی صدقت یا فاطمہ فاطمہ تو سچ بھیا میں اللہ تیرا نا فاطمہ رکھا ہے وعدک الحق میرا اللہ تیرے ہی وعدہ حق ہے وانت لا تخلف المیاد میرا اللہ تو وعدے خلافی نہیں کرے گا میرا اللہ جے میرا نا زہرا رکھائی میرا شیعہ جہنم میں چلا جائے میں نو دنیا زہرا کی میں اکسی میرا شیعہ جہنم نو چلا جائے میں نو زہرا میں نو فاطمہ اس لئے آواز توحید اسی او میری زہرا میں تینو حق دیتا ہے جیدہ ہاتھ پکڑ کے جنت چلی جا تینو رو کی کوئی نہیں
ایک روایت کے مطابق بی بی اس وقت تک جنت نہیں ملنا جب تک اپنے منن والوں اور اپنی ذریت دے منن والوں بی بی جنت نہ لئی ویسی. اور انہاں ناماں دی لاج رکھنا معصوم فرمائے نہ کر بیٹا عطا کرینا نام علی رکھ نام علی زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ کاظم دے نام تے نہ رکھ محمد مہدی رکھ قائم رکھ منتظر رکھ. انہاں ناماں دی برکت اتنی ہے. اللہ بیٹی عطا کری تے نام فاطمہ رکھ نام زہرا رکھ نام بطول رکھ نام زینب رکھ. کیوں امام فرمائے دے گھر اس نام دے بچے ہوئے میں ساتھ گیال محمد ہو کے وعدہ کر رہی ہوں اس گھر کدیں غربت نہ آسی. برائے کشتودی محمد و آل محمد بلندتر سلام. سے وجہ تو میرے محترم سارے معاشرے دا ایک رواج بھی گڑ گیا. اگر نام علی ہوئے تا علی سجے دے ہیں نام محمد ہوئے تا محمدو سجے دے ہیں نام فاطمہ ہوئے فاتو سجے دے ہیں نا انہا نامہ نو بگڑا کے نہ سارے نا دے صلوات واجب نا دے صلوات واجب. انما یرید اللہ لیذہبا عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا دیا آیات اگر نازل تھین تا آل محمد دے دروازے دے نازل ہوئے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ دے ملائکہ بھی درود پڑھ دے ایمان والے بھی آل محمد دے درود پڑھ دے ہوئے. میرے محترم اس بی بی دی عظمت بی بی دا مقام اور اس سے وجہ تو میرے محترم اللہ نے بی بی نو دو بیٹے عطا کیتے حسن اور حسین اور سید الانبیاء فرمائے میرے واسطے اور خوش قسمتی کیڑی گال دی ہوئے حسنین شریفین ہن میری بطول دے پتر لیکن فرزند میں محمد دے. حسن اور حسین ہن میری زہرا دے پتر زہرا دے بیٹے لیکن فرزند میں محمد دے. اللہ نے میری ذریت دا انتظام زہرا دے صلب جو فرمایا. اور اسی وجہ تو جنہا اللہ نے محمد ابراہیم دو بیٹے عطا کی دے واپس بلا لینا دشمنہ دیا زبانہ کھل گئی نعوذ باللہ محمد ابتر ہو گئے محمدی نسل ہی موک گئی. محمد پریشان ہوئے اللہ قلب نازل دے جبرائیل کو نازل فرمایا وان میرا جبرائیل میرے محمد نو پریشان نہ ہو انا آتینا قل کوثر اسد نو زہرا جو عطا فرمائی فصل رب گونہر نماز بھی پڑھ صدقہ و خیرات بھی کر انا شان آقا ہو اللہ بدر. میرا پیغمبر تو بد نسلہ نہیں تیرا دشمن قیامت تک بد نسلہ ہو سی. اور اسی وجہ تو آج دنیا دے چپے اور کونے تے سیادہ بادیں سارا فخر نال بلند کر گیا دے اساں اولاد زہرا ہیں اساں اولاد علی ہیں اساں اولاد بطول ہیں. اور اسی وجہ تو جنہا حجاج ابن یوسف کمینہ تخت آ بیٹھے نا سارے لعنت کرو ان کمینے تے اے ہو کمینہ جائیں چڑ کے علی دے شیعہ مارے جائیں شیعہ نے علی دے ظلم کی دے جنہا کمینہ تخت آ بیٹھے نا سپاہی نو سدیس آدھے کیڑا دی آڑے سپاہی آدھے عید الضحیٰ عید قربان آدھے مسلمان کیا کرے سن آدھے سنت ابراہیمی دے جانوراں دی قربانی کرے سن. ذرا توجہ نال سنو کیا ہے عید قربان ہے تو مسلمان کیا کرے سن سنت ابراہیمی دے جانوراں دی قربانی کرے سن. ایک کمینہ آدھے آج میرا دل جان ہے جو میں کسے علی والے دی گردن تے چھری چلا. کوئی محب علی تلاش کر کوئی محب اہل بیت تلاش کر سپاہی آدھا زیادہ دور بنیاں دی لوڑ نہیں تیرے زندان قائدے عام قائدی بھی نہیں مذہب اہل بیت در راوی نہ سعید ابن جبیر
ایک کمینہ آدھا ہے سعید نو میرے دربار جا حاضر کرو. سپاہی گیا بلا کے لے آیا تے سعید دمانا ہوندے بلند اقبال اچھے مقدرہ آلا اچھے نصیبہ آلا. شہید انہا متضاد ہے یعنی پستر بلند اقبال نہیں اچھے مقدرہ والا نہیں. تے جناب سعید جنہ آئینہ تے کمینہ تخت بیٹھا سامنے جی میں ہی جناب سعید دربار دا دروازہ ٹپے دی کمینے پہلا تانا مارے تیرا نا شبی ابن جبیر یعنی تو بدبخت ہے. اس سے جناب سعید دشمن دی آنکھ جگ با گیا دینا نا حجاج میری ماں نے میرا نا سعید رکھا ہے خوشبخت ہاں اللہ نے علی جیسا امام عطا فرمایا. نادم بھی نہیں پریشان بھی نہیں اللہ نے علی جیسا امام عطا فرمائے. ارے کمینہ بیٹا پوچھتا ہے سعید کیا تیرا بھی نظریہ ہے جو حسنین ذریت محمد ہے؟ اسے جناب سعید آدھن ہاں عقیدہ بھی ہے اور اس عقیدے تے ناز بھی ہے. کمینہ آدھے اچھا سعید وقت قرآن جو ثابت کر جو حسنین شریفین ذریت محمد ہے. ذریت ہوندیا اولاد نرینہ تو تے حسن تے حسین دا این اپنی بیٹی دے پوتر کیمیں ہو سکتا ہے جو محمد دے پوتر بن جاؤں محمد دی ذریت. اس سے لے جناب سعید آدھے ٹھیک ہے وقت کمینہ شرط لا کے بیٹھا دے عقلی نقلی بات نہ ہوئے حدیث پیغمبری نہ ہوئے آیت مبالغہ نہ ہوئے. جڑی ساکھا ہے نا آیت آئے توڑے دشمن ہے اتنا تا جانتا ہے نا آیت مبالغہ تواد اعلان کر رہی ہے ندو ابناءنا و ابناءکم ونساءنا ونساءکم انفسنا و انفسکم. تو اپنے بیٹے لے آؤ اساں اپنے بیٹے لے آنے ہیں. اور پیغمبر موبائلہ دے کینوں لے کے گئے ہیں حسنین شریفین لو لے کے گئے. یاد ہے عقلی نقلی بات نہ ہوئے حدیث پیغمبر نہ ہوئے آیت مبالغہ نہ ہوئے. اس سے جناب سعید آدھے ذہنی جہاں جو آیت مبالغہ پیش کرے سا جیڑی ساکھیں آیت مبالغہ نہ ہوئے. جناب سعید فرمینے نا واللہ بخدا میرے ذہن تے اور آیت کوئی نہ ایتوات صدقہ نہ بدول دے پترہ دا ایتوات صدقہ نہ حسن و حسین دا معلومین دا. جناب سعید تے خدا دی ذات نے الہام فرمایا. جناب سعید نے سورۃ الانعام دی آیت نمبر 83 اور 84 دی تلاوت فرمائی. فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِنْ قَبْلُ وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِنَ الصَّالِحِينَ. فرماتے ہیں حجاج حیا نہیں آنا اللہ قرآن ذریت ابراہیم گنائیے. جناب موسیٰ و ہارون ذریت ابراہیم جناب یعقوب و یوسف ذریت ابراہیم جناب الیاس ذریت ابراہیم جناب یحییٰ ذریت ابراہیم جناب عیسیٰ ذریت ابراہیم. فرماتے ہیں حجاج حیا نہیں آنا اللہ قرآن ذریت ابراہیم گنائیے. جناب عیسیٰ بھی ذریت ابراہیم جناب عیسیٰ اور جناب ابراہیم کے درمیان 37 یا 27 پشتہ دا فاصلہ بطن مریم میں جو معجزے نال بغیر باپ دے پیدا ہونے والا عیسیٰ قرآن دے مطابق ذریت ابراہیم ہو سکتا ہے. کیا سکی دھی زہرا دے پتر ذریت محمد نہیں ہو سکتے؟ یا 27 پشتہ دے فاصلے دے بطن مریم میں جو بغیر باپ دے معجزے نال پیدا ہونے والا عیسیٰ ذریت ابراہیم ہو سکتا ہے. کیا سب کی دھی زہرا دے پتر ذریت محمد نہیں ہو سکتے؟ ہمیں انعام رکھا ہویا اگر انعام پیش اگر دلیل پیش کرے سے نا وہ انعام دے سا دلیل پیش نہ کرے سے سامنے چمڑے دے بستر دے ذبح کرا چھوڑے سا
انہاں دلیل پیش کی دی توڑے دشمنے تسلیم کیتے سادہ سعید تیری دلیل مضبوط دے اور جڑا انعام ملے نا جناب سعید نو اشرفیاں دی سونے دا سکہ او جڑا تھیلیاں ملین نا اشرفیاں دیاں سادے جیاں کوئی ہوندا دنیا دا تاجر او گھر چلیے نا میرے محترم معرفت حسین تے حسن تے علی رکھنے والا سعید گھر نہیں گئے آئین بازار کوفہ چوک جو کھڑ کے بازار دے سنٹر جو کھڑ کے حقل ماری نے او کوفہ دے یتاما او فقراء کوفہ او مساکین کوفہ جنا مسکین یتیم سائل دے غریب اکٹھے ہوئے نا اشرفیاں دا منہ کھولیا ایک اشرفی بھی چہتے بیٹھے یتیم سائل مسکین دے ہاتھے بھی رکھ دے بیٹھے نالے سونا جیا قصیدہ بیٹھے پڑھ دینا ہی صدقۃ الحسنین راج کے کھاؤے بطول دے پتران دا صدقہ راج کے کھاؤے حسن و حسین دا صدقہ نے اور اسی وجہ تو میرے محترم اس بی بی دا وسیلہ اور اس بی بی دی عظمت اگر جانا جو دعائیں قبول ہونگی بس اپنیاں دعائیں دے بی بی طاہرہ دا وسیلہ دیتا کر بی بی وسیلہ اور امام رضا علیہ السلام ارشاد فرمائے میرے استاد محترم پڑھ رہے ہیں امام رضا علیہ السلام ارشاد فرمایا اگر دعائیں قبول نہ ہونی نا وقت میری دادی زہرا دیاں ترٹیاں یا پسلیاں کا واسطہ بی بی طاہرہ دی عظمت اور جنہاں نے بی بی دا مقام پہ جانا ہے اللہ نے دنیا دے عزت رسپیکٹ عطا فرمائیے اتنی عزت ملی ہے اس 14 دے گھرانے جو جنہاں بی بی دا مقام پہ جانا ہے جنہاں بی بی دی عزت کی دیئے دنیا دے جنہاں لوگاں بی بی دا مقام پہ جانا ہے اللہ دنیا دے دیتا ہی کون پہنچے اتنا دیتا ہے جو عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی اتنی عزت ملی ہے نا انہاں 14 دے گھرانے جو اور میرے محترم بی بی ام ایمان بیار الانوار جلامہ مجلسی علیہ رحمہ نے روایت نقل فرمائیے اے ام ایمان قوم پیغمبر اسلام دے گھر دی نوکرانی ہے آندھی ہے سید الانبیاء دے گھر جو برتن دھون دیئے جھاڑو دیں دیئے تے ایک دیہاڑے سوچا اس جو آج پیغمبر اسلام دے کم کرن تو بعد آج اپنے گھر نہ ویسا آج ویسا بی بی طاہرہ زہرا دی زیارت کرے سا سید الانبیاء دے کام کر کے ٹر پئیے جب پہنچیے نا سیدہ زہرا دے دروازے تے ڈٹھے تا دروازہ بند نظر آئے پچھا ہٹیے جوڑتا دروازہ بند نظر آئے وقت کنوں کوشش جو کی تیس نا دھیان کے دیکھو منظر کے لئے ایمان آدھی ہے میں ڈٹھے نا بطول دے گھر رہی چھے میں کو ترائے منظر ہی ہو جائے نظر آئیں جڑے میں اپنی پوری زندگی جو پہلے قدائیں ڈٹھے کوئی نہ ترائے منظر بے بھی آدھے میں کوشش جو کیتی ہے نا دے میں جام کے ڈٹھے نظر بھی آدھا بطول آرام دے نندر ستی ہوئیے چکی جلدی پئیے حسنین دا جھولا جھولدہ پئے بی بی آدھی ہے میں دیتی رہی ہاں بی بی دے ہاتھ دی تسبیح پڑھیں دی پئی آواز دے والا نظر نہیں آتا جھولا حسنین دا جھولدا پے تے جھولانے والا نظر نہیں آتا چکی چلدی پئی تے چلانے والا نظر نہیں آتا اس سے بی بی آدھی میں انہاں قدمیں پیچھا ہٹیاں میں سید الانبیاء دی خدمت جائیاں میں کہتا رادا بابا ذرا ماجرا کیا ہے دسو تا صحیح میں گئیاں بدولے رات دے گھر تے دروازہ بند نظر آئے میں جھام کے ڈٹھے نا بطول دے گھر چکی چلدی پئی چلاون والا نظر نہیں آتا جھولا جھولدا پئے حسنین دا جھولانے والا نظر نہیں آتا بطول حضرات تسبیح پڑھدی پئی آواز دیون والا نظر نہیں آتا اس سے ام ایمان والے پاسے پیغمبر اسلام دیکھ کے آدھے ام ایمان نا تو تعجب کس بات دا کر رہی تائیں آج ڈٹھے روز ہوں کہیں لے بطول علی دے کپڑے دھوے کہیں لے بطول حسنین دیا چوٹیاں دھوے کہیں لے ویڑے جو جھاڑو دے وے میری بطول تھاکویں دیئے اللہ کو میری زہرہ دا تھکنا پسند کوئی
میری بطول تھا تو دی اللہ ملائکہ کو حکم لے دے جاؤ حسنین دے جھولے دیا ڈوریاں ہلاؤ چکی چلاؤ تسبیح پڑھو بطول آرام دی نیند کریں دی اللہ دی ذات عبادت شمار کر اتنی عظمت آیت اللہ عورت بی بی میرے محترم جنا ٹر گئی نا دنیا تو ترائے جماعت یوسانی 95 دن دی روایت دنال بی بی دی شہادت دی اڑا کالا دو روایتن 75 13 جماعت الاول شہادت بن دی اگر 95 دن ہوئے ترائے جماعت یوسانی اور معتبر ترین روایات دے وچ ہوئی روایت دے جو بی بی دی شہادت بابے دے ٹر ونجن تو بعد 95 دی زندہ رہیے تے جنا ٹر گئی نا حسنین دی اماں دنیا تو ایمان و بطو گھر چنگا نہیں لگدا جنا دیکھیا اتھا بطول حسنین دیا چوٹیاں دھواویا اتھا حسنین دے کپڑے دھویا اتھا بھائی کے بطول برتن دھویا جنا خالی ذہن ملویں دی اینا وقت بی بی کو برداشت نہیں ہویا خارجت الال مکہ ایمان وال فیصلہ کیتا ہے اتھا ناران دی مکے ٹرویں دی بی بی ٹر پہ مکہ آلے پاسے دسیندہ بیاں جو جنہ بطول دی خدمت کی دی اللہ عجر کتنا عطا فرمائے ٹر پہ مکہ آلے پاسے جنہ بی بی پہنچی ہے نا دوران سفر لکو تک سارا آئیج بی بی نو بڑی شدت دی پیاس محسوس ہوئی مردنا کوئی نہیں کلی مستور ہے بی بی نو بڑی شدت دی پیاس محسوس ہوئی ہے اس نے ذہن جو سوچا ہے تو کوئی عام گھرانے دی نوکرانی ہے تو قیام گھرانے دی تھائیں دعا دے ہاتھ بلند کی طرف پالنا لا اگر میں اسے لکو دک سائرہ ہے کہ تسی مار ونجا دنیا نو پتہ کی میں لگ سی جو زہرہ دی کنیز دا مقام کتنا بلند ہے بس انزالہ من السماء دلو انہا نے بی بی دی دعا نہیں ہو کہ جو اللہ اسمان تو پانی دا ڈول نازل فرمائے مایا رہے ذائقہ دا میں ایمان دا ساتھ انگری ہے جڑا بطول عذرات دی محبت دی جو پانی اسمان تو آیا ہے محترم ایمان پانی پیتا ہے روایت دا ذمہ دارا جڑا ایمان پانی پیتا ہے نا کوئی اتنا لذیذ دے اتنا ذائقہ دارا پانی تے اتنا مؤثر ہا وہ پانی بی بی کو نہ 7 سال والا بھوک لگی ہے نہ والا پیاس لگی جناب بی بی دی خدمت اور یہ آیت اللہ قادم قزوینی فاطمہ من المہد اللہ دی اپنے حالات زندگی دے بھی لکھا نہیں جو جڑا بندہ بی بی نو وسیلہ بڑھائے نا بی بی دے وسیلے نال بڑیاں مشکلات حل ہوندی ہیں اور یہ آیت اللہ قادم قزوینی جنہا کتاب لکھ بیٹھے نا کہ پتر کو سر کے بیٹھے آتے ہیں بچڑا میری وسیعہ دی بھی جنہا میں مر ونیا نا میرے کفا نیچے زہرہ دی کتاب رکھ چھو رکھ دی گئی کتاب بطور امانت جنہا کتاب رکھی گئی نا تے 17 سال یعنی 17 سال بعد بی بی معصومہ قوم دے حرام نو وسیع کیتا گیا نا بیٹے نو بلایا حکومت نے جو آؤ جو اساں بی بی معصومہ قوم دے حرام دی توسیع پہ کریں دے زیادہ پہ کریں دے اپنے بابے دی قبر نو تبدیل کرو انہاں دے بیٹے دی بیانی جویں لکھا ہے کتاب وچ کہ جنہاں 17 سال بعد اساں بابے دی قبر کھولیے بابے دا چہرہ ان پیا چمکدا جویں کوئی محو خواب ہوندا کتاب ہی ہوئے حالانکہ کوئی ورقہ اتنی دیر اتنے ٹائم واسطے مٹی دے وچ نہیں رہندا گل سڑ ویندا ہے لیکن بی بی طاہرہ دی عظمت اور آیت اللہ قادم قزوینی کربلا دے وچ پیدا ہوئے تے حکومتی باشندے ایک دفعہ گرفتار کر کے ٹر گئے تے زندان وچ کیوں ایک جنگل وچ گھن گئے آیت اللہ قادم قزوینی نو اتھا آیت اللہ قادم قزوینی نو اے مارنا چاہتے ہیں تے انہاں جنا ہتھیار کٹھے تے جلدی انہاں قبر کھودنا شروع کی تھی آیت اللہ قادم قزوینی سمجھ گئے جو میں نے قتل کر کے مارنا چاہتے ہیں جو دنیا تے پتہ ہی نہ چلے حال یہ سچیندے کھڑے ہیں جو اتھائی بی بی طاہرہ نو وسیلہ بنایا نے او بی بی طاہرہ میں نے انہاں ظالمہ کو نجات عطا فرما میں تیری عظمت کتاب لکھ چھوڑے سا بس یہ گل کرنی آئی جو رفائے گلیس دی گھنٹی بج گئی آیت اللہ قادم قزوینی کو حکومت دی طرفوں اعلان قتل نہ کرو آیت اللہ قادم قزوینی رہا ہو گئے زندان 3 مہینے رہ گئے
انہوں نے کتاب لکھی فاطمہ من المہد الی اللحد، اور اللہ نے میرے محترم اتنی عظمت جناب بطول ازاران عطا فرمائیے. اور بی بی دی سیرت ساری ماما بہنوں واسطے درس نمونہ ہے. ساری بی بی اس بی بی طاہرہ دی زندگی دا ہر پہلو، زندگی دے ہر لمحے دے اوتے نقشہ نمونہ ہے. بی بی دی زندگی ساری عورتاں واسطے باعث نجات دا ذریعہ. نبینا صحابی آیا نا سید الانبیاء دے گھر اجازت لے گئی. بی بی طاہرہ جلدی اٹھیا اور بی بی نے پردہ کیتا. سید الانبیاء نے فرمایا بیٹا او نبی نے تو پردہ کیوں پہ کریں گے؟ اس نے بی بی نے بابا او نہیں دیکھ سکتا، میری آنکھیں دا ہیں میں تو دیکھ سکتی ہوں. میرا اللہ میں تو اس کو دیکھ سکتی ہوں. قدر کاری دین دی، دین تے بڑا خرچ ہوئی آل محمد دے گھرانے دا. ہر مجلس سے فرمان پڑھتا رہنا شیعہ تیرا میرا لگا کچھ نہیں، حسین دا بچہ کچھ نہیں. واجبات ادا کر، محرمات تو بچن دی کوشش کر، دین دا احترام کر. دین مذاق نہیں. آل محمد دے گھرانے دیاں دو با عزت مستوراں جوانی ضعیف ہویاں. ہر مجلس سے پڑھتا رہنا آج ہی تیرا دے میرا امام پردہ غیبت وچ بیٹھا رہندا ہے. روئنیاں دو چیزاں بیٹھے نے، ایک اپنی جدہ دی چادر، دوسرا شیعہ دے اعمال. نیکیاں دیکھیں تا خوش ہوندن، برائیاں دیکھیں تا روب ہوندن. ایو کو جادن شیعہ ہر کوئی کرے ہاں تو تا نہ کرے ہاں تائیں ڈٹھا جو نہیں 70 قدم تے کسدا. آدھی کھڑی ہے یا فی کو مسلم، کیا تھوڑے جو مسلمان کوئی نہیں، کوئی تا چھڑا لاؤ ہے نبی دا پترے. اجرکم اللہ قدر کری دین دی. اس سے دین دی خاطر پہلے بیاز کیتا نا، اس سے دین دی خاطر آل محمد دے گھرانے دیاں دو با عزت مسوراں جوانی ضعیف ہویاں. ایک ماں بھائی تھی آزادہ رو فرق بڑا ہے. دیکھو گھاری چ مارے آنے ہوندا بھرا کوئی نہیں. دیکھو بازاراں تے درباراں چ مارے آنے 18 بھراواں دی بہن آئی. دیکھو گھاری چ مارے آنے جب تک زندہ رہیے تا سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی. دیکھو بازاراں تے درباراں چ مارے آنے جڑا ول لئیے نا نانے دی قبر تے آدھی کھڑی آئی نانا جاؤ گے اتنی رونیاں ہیں، نانا ساریاں اکھاں زخمی ہو گئیاں. دیکھو گھاری چ مارے آنے نا جب تک زندہ رہیے تو مسلح دے آوے ہاتھ دائیاں دا سہارا گھندی آئی. دیوار دا سہارا دائیاں دا سہارا گھندے آ بطول. دیکھو بازاراں دے درباراں چ مارے آنے اتنا مارے آنے جنا ول لئیے نا مدینے نانے دی قبر تے. نانے دی قبر دے نال کھجور دا درختہ جملے پڑے ہیں علامہ حسین باجاڑا دریا خان علیہ مالک درجات بلند فرماوے. انہاں یہ جملے پڑھے ہیں تے مومن روندا ہویا اٹھا قبلہ کوئی تھکا ہویا آوے تا کانڈ لیندا ہے. تساں فرمائے علی دی دھی پیشانی لئیے اتنے رنے قبلہ جو ڈاڑی پوس گئی یادے ہیں کانڈ ہو لیندا ہے جدی کانڈ سلامت ہوئے. علی دی دھی کربلا تو شام دازیانے جلیں دی گئی. جت روے آ مسلمان مارے نا آنکھیں نا نرو باوی دی بہن. اجرکم اللہ. 28 سفر بابا دنیا تو ڈر رہے زیادہ دن دنن ازرے. بابے دے قبر دی بڑی خوشی نہیں ہوئی. جو مسلمان زہرا دے دروازے تے آ گئے آدھر زہرا علی نو آخ بہرا وے ورنہ دروازے نو بھالا دے سائیں. ازادرو کدیں سوچا وے یہ مصیبتہ